السما وبسم وجسم ونسم ورسم وعلم بالقلم. شهادة الله قلب جلد قلب محمد.
محمد رسول الله محمد
মুহাম্মাদের ইজ্জতে মুহাম্মাদের আলা জুদে মুহাম্মাদের ওয়া জিহাদে মুহাম্মাদের আলা ওয়ফায়ে মুহাম্মাদের ওয়া হায়ায়ে মুহাম্মাদের ওয়া সাদায়ে মুহাম্মাদ আল্লাহুম্মা সাল্লি আলা তাহকীম মুহাম্মাদের তাফসীর তাদবীর তাদহীর তালীম তাদবীর মুহাম্মাদের আল্লাহুম্মা সাল্লি ওয়া সাল্লিম اللہ دے اس عظیم القدر گھر دے اندر اور تساں عزیزاں دوستاں نوجواناں بزرگاں دی خدمت عالیہ دے اندر ایتھے حاضری دا اے پہلا موقع نصیب ہوئے دعا فرماؤ اللہ ذوالجلال والاکرام سارے دی محنت قبول فرمائے آمین جنہ بزرگاں دوستاں نے اہتمام کیتا ہے حضرت مولانا قاری محمد ابو بکر ملتانی صاحب دی سرپرستی دے اندر حافظ نعیم صاحب اور دیگر انہاں دے متعلقین متوسلین معاملین جتنے بھی اللہ سب کی محنت قبول فرمائے تہاڈا تشریف لے آنا بانا سننا قبول فرمائے آمین اور ساڈا سناونا بھی قبول فرمائے آمین ویسے سننا سوکھا ہوندا ہے سناونا اوکھا ہوندا ہے تو اللہ سب دیا مشکلاں آسان فرمائے آمین اللہ نے اس دنیا دے اندر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو مبعوث فرما کے کائنات تے اپنی حجت پوری فرما دیتی حجت ایسی دلیل نو آکھیا ویندا ہے جس دے بعد فریق مخالف کو احتجاج دا حق باقی نہ رہے کل قیامت والے دن کوئی بندہ اے عذر نہیں پیش کر سکتا اللہ دی بارگاہ دے اندر
کہ میں جی اس وجہ تو ہوں مجرم بن کے آیا سزا دا مستحق کہ مینوں سمجھان والا کوئی نہیں آیا. فلاں جڑا مسئلہ ہا باعث نجات وہ مینوں کسے سمجھایا نہیں. لولا ارسلت الینا رسولا فنتبع آیاتک ونکون من المؤمنین. ہوں سزا دین نال چنگا ہے اللہ تو کوئی رسول بھیج دیندا اپنی آیات بھیج دیندا تو اساں تیری آیات دی اتباع کر دے اور مومن بن جاندے تے اج تیرے انعام دے حقدار بن دے. ایسا کوئی بھی شخص عذر نہیں کر سکدا کیونکہ اللہ نے حجت پوری کر دیتی. لوگاں دے عذر غیر مسموع اور غیر مقبول ہو چکے. کل کوئی جہالت دا عذر بھی نہیں کر سکتا میرے تک دین اسلام پہنچیا نہیں, کیونکہ دین اسلام دا یہ معجزہ ہے کہ اللہ نے ہر جگہ تے ایدی آواز پہنچا دیتی ہے, ہر جگہ تے قرآن بھی پہنچا دیتا ہے. اور 1500 سال ہو گئے ہیں اجن بھی کوئی آکھے کہ مینو تے دین اسلام دا پتہ کوئی نہیں کہ آیا ہویا ہے دنیا تے کہ کوئی نہیں آیا ہویا, قرآن دا نہیں پتہ کہ آیا ہے کہ نہیں آیا, آخری پیغمبر دا نہیں پتہ کہ دنیا تے تشریف لے آ چکن کہ نہیں, تو او دا اے عذر اے عذر جہالت اے مردود غیر مقبول ہے. کائنات دے ذرے ذرے دے جتھے کوئی اللہ نو جانن والا ہے اتھے محمد الرسول اللہ نو بھی جانن والا موجود ہے صلی اللہ علیہ وسلم. یہ درود شریف ایک ایسی نیکی ہے جدے نال کے کدیاں لے دوویں کرامن کاتبین بیک وقت مصروف ہوندے. ویسے نیکی کرو نا تا اے سجے موٹے والا لکھدا ہے, کھپے والا آرام کر کے بیٹھا ہوتا ہے بھائی کوئی کرتوت کرے سی تو میں لکھ سا. لیکن درود شریف کوئی پڑھے تو یہ دونیں کندھے والے مصروف ہوتے ہیں. یہ جڑا ہے یہ سجے کندھے والا نیکیاں لکھی رکھتا ہے تو کھبے کندھے والا گناہ مٹائی رکھتا ہے. فرمایا جس نے درود شریف پڑھیا قطعت له عشر حسنات وحطت عنه عشر خطیات ورفعت له عشر درجات. جڑا درود شریف پڑھے دا نیکیاں لکھیاں ویندیاں, دا گناہ مٹائے ویندن تے دا درجے بلند کیتے ویندن. ایک حدیث دے اندر آندا ہے ان للہ ملائکتا سیارتا فی الارض یطوفون فی الطرق یلتمسون اہل الذکر. اللہ نے ایک وکھری جماعت رکھی ہوئی ہے فرشتیاں دی جڑی تھلے اتر کے زمین تے گلیاں رستیاں دے اندر بھی پھر پھر آ کے مسیتاں مدرسیاں دے ہر جگہ تے او ذکر والیاں نو تلاش کر رہے ہوندے. کینو تلاش کر رہے ہوندے؟ ذکر والیاں نو. اور پھر گوڈے چھوڑ دیو, گوڈے چھوڑ دیو. اگر انہاں نو کوئی ایک دو بندے دو چار بندے پانچ دس بندے کدھر ہی مل جان تو ہیدی لوگ جڑے خاص اللہ نو یاد کرن والے ہون تے او کے کر دین فرشتے باقی دے نو بھی آدن ہلمو الہ جاتے کون بھائی جڑے کام نو نکلے آسے او بندے لب پین سارے کٹھے ہو جاؤ. او سارے جڑے لے کٹھے ہوندن تو کتنے ہوندن؟ توفہم الملائکۃ باجنحتہم من الارض الی السماء الدنیا. زمین کو لے کے پہلے آسمان تک سارے فرشتے فرشتے بھر جاندن اور انہاں ذکر والیاں نو اپنے پرن دے تلے لے لیندن. پھر یاد رکھو فرشتے اساں ساریاں نو جاندن کیونکہ فرشتے نہیں مردے تے اساں تے مردے رہ بینے ہیں نا. پہلے دادا تے پردادا تے پیچھے ابا تے پیچھے پتر تے پیچھے پوترا, لیکن فرشتے اوے ہوندے او اساں سارے نو سی جاندے نے کہندا پوترے کیڑی قوم دا ہے کتھوں آیا ہے. سارے نو او سارے دے نام لکھ دین اور لکھ دین اے کے بیٹھا دا ہے اے کیڑا ذکر پیا کردا ہے اے کیڑا پیا ذکر کردا ہے. او سارے دی ڈائری لکھ کے اللہ کو نو جڑے ویلے جاندن اللہ حالانکہ جاندا ہے پھر بھی پوچھدا ہے میرے بندے کیڑے حال چن. وہ آدھن جی
تیرے بندے یسبحونک و یکبرونک و یهللونک و یحمدونک و یذکرونک. او جی کوئی سبحان اللہ تے کوئی اللہ اکبر تے کوئی الحمدللہ تے کوئی ماشاءاللہ تے کوئی لا الہ الا اللہ. اچھا یہ سارے میرا ہی تذکرہ کر رہے ہیں. جی جی تیرا ہی تذکرہ کر رہے ہیں. حل راؤ نہیں میرے نال ایڈی محبت مینوں ویکھے ہویا نے کہ میں کتنا سونا تا مینوں یاد کر دین. مینوں ویکھے نہیں اللہ تینوں ویکھے ہویا تو کوئی نہیں. اچھا تے کوئی پناہ بھی کہ شاید ہی منگ رہے ہیں. ہاں تیرے عذاب کو پناہ منگ رہے ہیں. میرا عذاب میری جہنم انہیں ویکھی ہوئی نہیں جی کوئی نہیں ویکھی ہوئی. اچھا اگر مینو ویکھ لویں میرا عذاب بھی ویکھ لویں ول کتنا مینو یاد کرے سن. فرشتیاں کہ جی وہ ساڈا خیال ہے انہیں سونا کھاونا پیونا کوئی نہیں و تو تیرا ہی تیرا ذکر ہوتا رہا سی. اللہ دا سن لو انی اشہدو کم میں تنو گواہ بنا کے کہہ رہا انی قد غفرت لہم او جتنے بیٹھے ان میں سارے نو معاف کر دے. نادا ملکم من السما ایک فرشتہ الگ آواز دیندا ہے اللہ نو اللہ تو سارے نو معاف کیتا ہے جتنے بیٹھے ہیں. ہاں ہاں جتنے بیٹھے ہیں میں سب نو اللہ ان فیہم رجلا اتا لحاجتہ انہاں دے وچ ایک بندہ ایو جیا بیٹھائی جڑا ذکر واسطے نہیں آیا اونوں کوئی اپنا ہور کم آئی کسے بندے نال تے او بندہ بیٹھا آئی ذکر والیاں دے وچ. ہن اس آکھے بھی یہ فارغ ہوئے تے پھر میں اس نوں آکھاں کہ میرا فلاں کم ہے تیرے نال تے او پھر بہ گیا اتھے ہی پچھوں. اچھا تے پچھوں بہ کے پھر کیا کردا رہیا وقت جی میں دوے سبحان اللہ دے انو وی یاد ہی رہیا. اللہ فرماندا ہے وہ جڑے ہیں ہم الجلساء الذین لا یشکا بہم جلیسہم وہ جڑے میرے موعد میرے ذکر کرنا لے آن وہ ایڈے اچے درجے والے جڑا انہوں نے بہ کے رلے ذکر جکرے میں انہیں معاف کر. بعض بندے تقریر سننے نہیں آتے کسی ہور کام نو آتے کوئی مولویوں دیا غلطیاں کٹھن آتے بعض پرچیاں لکھن آتے بعض پرچیاں واسطے آتے بعض لوگوں دیا نویاں جوتیاں چامن واسطے آتے مطلب مختلف دھندے ہوندے نے لیکن جے بہ گیا تے نیت ٹھیک کر لئی تے وقت رلئی سبحان اللہ الحمدللہ ماشاءاللہ سمجھو او بھی رنگیا گیا. یہ ذکر والے دی توحیدیے دی محفل ہے. ذکر پتہ نہیں کیڑی شاید اللہ کا بے بولو شاباش سارے بولے کرو بولن نال ہی فائدہ ہے. یہ تسان جتھے بیٹھے ہو نا اس مالک دیاں جتنیاں تعریفاں کرے سو اتنا ہی فائدہ ہے. اتھے چپ کر کے نہیں بانا جی اس تانوں آن دی توفیق دیتی ہے نا اس میزبان نے او دی کوئی حمد و ثنا کیتی رکھی کر. ایک وری آکھو سبحان اللہ بھائی حجت پوری ہوئی کائنات دے اتے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو کتاب بھی دیتی تے سبحان اللہ مہیمنن علیہ اللہ دے پہلیاں کتاباں دی غلطیاں کٹھن والی کتاب دیتی پہلیاں کتاباں دے اتے پہرے دار کتاب دیتی. کوئی جھوٹ بولے نا کہ تورات تجی ان مسئلہ لکھے ہویا ہے کہ قرآن چی ان جی او تورات جی کسے انسان نے غلط طور تے درج کر دیتا ہو رہا ہے قرآن پچھلیاں کتاباں دیاں اصلاح کرن والا ہے غلطیاں کٹھن والا ہے. کسے پچھلی کتاب دے ذریعے قرآن دی غلطی نہیں کٹی جا سکتی. یہ تے او کلام ہے کہ حضرت عمر رضی اللہ تعالی عنہ تورات دے عبرانی زبان وچ لکھے ہوئے چند ورکے او پڑھ دے چلے آ رہے ہیں دیان ادائیں پڑھ دے آئے مسجد اندر داخل ہو گئے تے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم تے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ تشریف فرمائیں اے بھی انہیں پڑھتے آن کے السلام کر کے تے بہ گئے تے انہیں پڑھنے لگ گئے بھائی اللہ دے نبی بڑے خوش ہو سن بھائی پچھلی آسمانی کتاب لئی ودا. مگر اللہ دے پاک پیغمبر دا تمع آرا وجہ رسول اللہ غصہ مبارک بڑا آیا چہرے دے اتے بالآخر ابو بکر صدیق نے کہا اما ترا الی وجہ رسول اللہ
اشارہ کر کے آخیا ذرا اتنا تو ویخ گے عمر رضی اللہ تعالیٰ نو ویخیا تے آپ غصے ہو رہے ہیں فوراً ورکے بند کیتے تک رضیت باللہ ربم و بالاسلام دینم و بمحمد نبیم و بالقرآن امام ادو سبحان اللہ نہیں پہ آندا سبحان اللہ جی تھوڑی پورا نہیں نہ ہونا میں تقریر شروع نہیں کرنی میں تو انجے ولائی رکھنا ہاں اللہ گل سنو سبحان اللہ وچ مولوی دا حصہ کوئی نہیں ہوتا یہ سارے دا سارا کہندے واسطے یہ ویکو سبحان اللہ اللہ شریکاں کولو پاک سبحان اللہ اللہ عیباں کولو پاک سبحان اللہ اللہ جھوٹ کولو پاک سبحان اللہ اللہ کمزوریاں کولو پاک سبحان اللہ اللہ ظلم ستم کولو پاک سبحان اللہ ایک ویری سبحان اللہ آ دیو تے اللہ دیاں پانچ تعریفاں ہوندیاں فرمایا قرآن بھیجیا تے حجت پوری کیتی وقت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اپنے قول اور اپنے عمل نال ایدی تعلیم فرمائی تے حجت پوری فرمائی ہن دوویں رلا کے حجتاں اساں کائنات دے اتے قائم کر دتیاں القرآن حجت لکا او علیکا سمجھ جا کل قرآن تیرے خلاف بولے گا یا تیرے حق چ بولے گا کوشش کر کے کل قرآن تیرے حق چ بولے تیرے خلاف تے قرآن سبحان اللہ گوڈے چھوڑ دیو تو نوجوان بندہ گوڈے چھوڑ دیو مسجد انج کر کے بالکل نہیں بیٹھنا یہ الاحتباء گوٹ بازے بندے کپڑا مار کے نا پچھو کنڈ دیرو لے کے تے ایتھے آن کے گھٹ دے لیندے نا تے بازیاں کول کپڑا نہیں ہوندا تے دوویں گوڈے کھڑے کر کے جفا مار لیندے انہوں آدھے گوٹھ مارنا یہ ڈیریاں دوتے تے چلو جائے دے لیکن اللہ دے گھر وچ نہیں جائے دے گل سمجھ آ گئی شاباش سجاد کھڑا کرو جنہاں نوں کاج نہیں آئی مطلب سارے نوں آ گئی فرمایا یا مرضی تے
کیونکہ اینوں اسا پہلے تلتینا اتریا ہے رتل نہ ہو تردیلا اسا بھی تلتینا نازل کی تو ہے اسا بھی تلتینا پڑھنے رتل قرآن تردیلا اللہ فرماتا ہے خراب پہ ہوندا بندر والے دی عادت کوئی نہیں چاہ پہ آمن دی سبحان اللہ چلو خیر ہے کوئی گل نہیں کیوں کو گراریاں لوہے دی تو ہوئیاں کوئی نہ دلی تقریرا کر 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 کے ایوں وچ پہ نہ گسن لگ ویندیاں سبحان اللہ اچھا توجہ ہے اللہ دے مٹھا مٹھا پڑھو کام بڑا بھارا ہے یہ قول بھی بڑا بھارا ہے یہ تھوڑا تھوڑا پڑھنا ہو سی تھوڑے تھوڑے دوتے زیادہ زیادہ غور کرنا ہو سی اے تراویاں لے اماماں نوں ویکھ دیو نا اے جی خیبر میل بنے کھلے ہوندے انج نہیں نہ پتہ لگدا قیام کتھے گیا تے رکوع کتھے گیا آیت گزردیاں تے اوکا پتہ کوئی نہیں لگدا بت لوگ امام رکھنے لے پہلو وہ ٹیسٹ لیندن ٹرائی لیندن وہ ٹرائی لوان والے جڑے متولی ہوندے وہ سبا اشرا دے کاری ہوندے نہیں وہ ٹرائی لیندن بھائی سپیڈ کہندی چنگی خدا ہاں سبحان اللہ بھائی قرآن نو جم جم کے پڑھو یہ معمولی کلام نہیں میرے پاک پیغمبر حسن جڑا نازل کر دے رہے آئے گے بڑا بھارا کلام ہے بڑی حدر والی کلام ہے بڑی قدر ہاں جی وَذْكُرْ اِسْمَ رَبِّكَ وَتَبَتَّلْ إِلَيْهِ تَبْتِيلًا میرے پاک پیغمبر جڑا رب دا ذکر تساں فرما بنائے او میں اجمالاً تانوں بیان کر رہا کہ تہاڈے بیان دا خلاصہ بنائے
مشرق دا رب وی اے میرے الفاظ سمجھ آتے پے ہیں؟ کوئی شور تو نہیں؟ مطلب سپیکر پریشان تو نہیں کرتا پیا، موٹھی کے دبی رہ. فرمایا رب المشرق والمغرب. سبحان اللہ، اللہ اکبر. مشرق بول لائے کے مغرب تک دوے حداں تے دوے کنارے میرے ہو گئے، ول آپے درمیان والا علاقہ وی آپے ہی میرا ہو گیا. جدا دوے حداں میریاں ول اندر والا سمان جہان وی میرا، لیاں دا میرا دعوی بندا ہے جو میں اعلان کراں. لا ضرب ہو دی قرآن علی، ہاں ہو دی ضرب لگے پر لگے قرآن علی، شرک دے پلے کاش نہیں رہندی. یہ دوئیاں ہو جڑیاں شروع ہو گئی ہیں نا، ہو دی ضرب لا تے لا قرآن علی، ود پتہ لگ سی یہ توحید اللہ کی میں بیان کی تھی. لیکن آج میں تو محاسن مصطفیٰ بیان کرنا ہے نا جی، توحید مڑ کدا ہی کرساں، وچ وچ تھوڑا تھوڑا آندا راسی، کیونکہ پیغمبر دی تبلیغ توحید کو لو تو خالی نہیں. انہیں این تو کرو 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 کرو، خیر ہے کوئی آ چلو اے کام ٹھیک ہے. سبحان اللہ، رب المشرق والمغرب لا الہ الا هو فاتخذه وکیلا. دشمن تیرے بڑے ہوئے میرے پاک پیغمبر، جڑے لا الہ الا هو دا اعلان ہویا.
صبر صبر حوصلہ تحمل واسبر برداشت کر جگہ ان ان واسبر فرمایا ڈٹ کے رہو واسبر جم کے رہو واسبر صبر کرو ڈٹ جاؤ یہ جڑیاں گلاں کریں دے نا انہاں نو برداشت کرو علاما یقولونا اپنے منہ نال جڑے الزام کھلے لین دے نا جو الزام پہ لیں دن جو بدنامی پہ لیں دن شاعرے ساہرے اے جی مشہورے مجنونے مفتونے فلاں ہے اے سارے بکواس کھلے کر دیں میرے پاک پیغمبر انظر کیف ضربوا لک الامثال دل دلیل آندی کوئی نہیں بہودہ الزامات لگائی رکھ دیں میں جانا تے تیرے دشمن جانن الزام او لیندے آسن صفائیاں میں دیندا اللہ اللہ نے دتیاں صفائیاں کہ نہیں جس ہستی دیاں صفائیاں خود اللہ دے وے یہ دیاں صفائیاں کسے دی صفائیاں او دا ابا دے وے پیر دے وے استاد دے وے بھائی دے وے تے جے دیاں صفائیاں کون دے وے اللہ او دے کمال دی کوئی حد دے اب بولے تا کرو او دی شان دی کوئی حد دے اللہ اکبر فرمایا اچھا ویکھو جی ایک گل آئی کہ آئی اگر رومال تو میرے کول پیا چلو خیر اے اپنا کول رکھو فرمایا اللہ دے پاک پیغمبر قرآن پڑھیا تے انہاں نے کیا کیا لولا نزل علیہ القرآن جملۃ واحدۃ اعتراض پہ آندا ہے جی اے جی تورات کٹھی آئیے انجیل بھی کٹھی آئیے زبور بھی یکدم ہکے وری میں جملہ نہ دے لو یہ کٹھی تے جے ایک کلام ہی اللہ دی کلام ہوے آتا ہکے وری ساری کٹھی نازل ہوے قیامت تھوڑی جاری رہن والا کوئی نہیں انہاں دی اگلے دور دے اندر لوڑ کوئی نہیں اگلے دور دا کے تقاضا ہونا ہے اس تو اگلی نسل دا کے تقاضا ہونا ہے اس تو اگلی صدی دے کے علم دے تقاضے ہونے انہاں دے نال کوئی غرض نہیں تورات انجیل زبور مگر قرآن قیامت تھوڑی جاری رہن تاکہ تساں وی اے سمجھو جو میں کلا تے لوارس کوئی نہیں میری جگہ دے اتے بھی جواب دے ون والا تاڈا دل سنال نال مضبوط بنائی آئے
پر سوال آیا تے اعتراض آیا لولا نزل هذا القرآن على رجل من القريتين عظيم. نبوت آمنی ویہائی تک وڈیرے مالدار تے آوے ہا کہیں پیسے آلے تے آوے ہا نا. آج بھی لوگاں دا وہ میں جا رہے جن دے کولو چوی ماڈل دی گڈی ہو سی اے جی بہو وڈا آلے میں تے جن دے کولو غریبی بھی ہو سی یہ چھوٹا جہا مولوی انہیں نہیں استاد جی. مینو رائے مشورہ دیں تے پیان تو وڈی گڈی لے لیو مخ ایک گڈی مینو جنت وچ لے ونجنا اے تے سفر کرنا نا بھائی چھ ماڈل تے بھی سفر کرنا اسا جنہ ریگستان وچ وینے آ اوتھے ای جہاز بھج سکدے نویں ماڈل دیاں تے ڈگیاں ویندیاں. بہرحال اج وی اے معیار جے دے کپڑے شپڑے ترے شرے چنگے حسن اگلا حسن اے وڈا مولوب صاحب تے جڑا کوئی غریب سادہ ہو سی تے پڑھے ہو سی کریمہ شریمہ یہ مطلب گلستان بوستان او دھیان کہ اللہ جو کائنات دا نبی بناون آئی تے کہ پیسے والے نو بنایا نا بھائی کوئی وڈا مالدار ہوا الا رجل من القریتین عظیم کوئی وڈا بندہ ہوئے آ جڑا اے طائف تے مکے وچوں پیسے والا کوئی سردار ہوا اے جی یتیم ہے مسکین ہے یہ کولو کپڑے نویں کوئی نہیں اے ٹاکیاں پیوند لگے ہوئے جتی نو پیوند لگے ہوئے تے اے اد ہے کہ میں خاتم النبیین میں رحمت للعالمین یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا میں پوری کائنات انسانی دا رسول نا جی نا اے گل عقل وچ بھائی تیرا عقل جو خبوس ہو گیا تو تج کہندا کیا قصور ہے اے دماغ وچ گل نہیں پئی آندی بھائی اتنا غریب آدمی اتنا عظیم کیویں ہو سکدا ہے. اللہ دا اللہ اعلم حیث یجعل رسالتہ تین کو پتہ ہی ہے محمد دے مقام دا آکھو صلی اللہ اے جڑے دل دے قرآن ہے محمد دا دل وی اللہ تے اکھ وی اللہ تے رکھ وی اللہ محمد دا عین وی اللہ تے ویکھنا وی اللہ تے سننا وی اللہ تے جگنا وی اللہ سننا وی اللہ تے پڑھنا وی اللہ تے ٹرنا وی اللہ تے چلنا وی اللہ محمد دا صبر وی اللہ تے حوصلہ وی اللہ تے فیصلہ وی اللہ محمد دا تجلیہ وی اللہ تے تزکیہ وی اللہ تے قضا وی اللہ تے ادا وی اللہ محمد رسول اللہ دا حسب سے نسب اعلی محمد
اللہ نے حجت انجے نہیں پوری کیتی کائنات تے، اللہ نے اس امت واسطے ہدایت دا جو سامان دیتا ہے او وی آلہ، تے جیڑا آخری پیغمبر امام دیتا ہے او وی آلہ۔ اللہ اکبر، ذات وی آلہ تے بات وی آلہ، نام وی آلہ تے پیغام وی آلہ، فعل تے عمل وی آلہ تے کلام وی آلہ۔ ساری شے اللہ اکبر۔ ابو داؤد دی حدیث ہے، ایک صحابی نوجوان، انہاں دے والد صاحب وی صحابی ہیں، دوویں پیو پتر صحابی ہیں، نا عبداللہ بن عمر بن عاص ہے۔ انہاں دی عادت آئی، عادت آئی، كنت اكتب كل ما اسمع من رسول الله، گڈ چھوڑ، سبحان اللہ، تھک تو نہیں گئے؟ نہیں نہیں، تھک گئے ہو تو بس چکر نے آ۔ فرماتے ہیں میری عادت آئی، كنت اكتب كل ما اسمع من رسول الله، جڑی شے میں سندا ہاں محفل دے اندر بیٹھ کے میں سب کچھ لکھ لیندا ہاں۔ جڑے کیوں لکھدے آئے؟ جڑے اریدو حفظہ، میرا ارادہ آئی جو میں لکھ کے زبانی یاد کراں۔ اللہ اکبر، جو لکھن آپ نے بولنا فوراً لکھی آنا، لکھن والے بہت گھٹ آن عرب وچ، لکھی آنا لکھی آ۔ اچھا، ایک واری وہ فرماندے ہیں، فنا ادنی قریشن، قریشیاں نے مینو منع کیتا، کہنے لگے محمد بشر یتکلم فی الغضب والرضا، آخر لگے محمد رسول اللہ انسان آخر، کہلے غصے دے اندر دنت، کہلے راضی بازیوں نے ہر ویلے دی ہر گل شریعت نہیں ہوندی، توجہ ہے، ہر ویلے دی ہر گل تو پوچھدا ہی نہیں، جو کچھ بولے تو لکھیا نہ لکھیا تو پیچھے یاد کر کے لوگوں کو پتہ سنانا، پہلو پوچھ تا لیا کر، ان تا نہیں نا ہوندی شریعت تے دین، بھائی 24 گھنٹے آپ پتہ نہیں کسے نال غصے ہو سن، کسے نال خوش ہو کے بولے سن، کسے لے بہ کے، کسے لے ٹردیں کوئی گل کرے سن، تو تو ہر لے ہر گل لکھ کے، تو بھائی اے ویکھو جی حدیث آ گئی، انج کیویں ہویا بھائی؟ او آدین ہم سب تو عن الکتاب، توجہ ہے، میں لکھنا بند کر دیتا، پھر میرے دل دے اندر خیال آیا جو میں یا گل پوچھ لواں کہ اللہ دے پیغمبر کو لوں، بھائی لکھاں یا نہ لکھاں؟ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم جڑے ویلے والے کے میں عرض سنائی، اللہ دے پاک پیغمبر نے مینوں فرمایا، او دین اشار بے اسبع ہی الی فیہ، اللہ دے پاک پیغمبر نے اپنی شہادت والی انگلی مبارک اپنے منہ مبارک دے زبان ات دستر اشارہ کر کے فرمانے لگے، اے عبداللہ اکتب، تو لکھیا کر لکھیا کر، واللہ ما یخرج منہ الا حقا،
اللہ اکبر ہاں جی فرم ٹائم تو ہو گیا ہو نہیں گیا ٹائم نعرہ تکبیر ویکھو حجت پوری ہون تے آئی تے جنہاں تے ہو گئی تے صوفیاں تے نہیں ہوئی جنہاں تے ہو گئی ایک واری واز پہ فرما میں اللہ دے پاک پیغمبر قرآن دی تلاوت کیونکہ بلغ ما انزل الیک من ربک اللہ دا جن جا رہے ہیں جنہاں دا ایک ٹولا تے میں کہ کیتا صرفنا الیک نفر من الجن مطلب وہیں دیکھی جائیں ہور پہ آن میں انہاں نو پھیر دیتا کہ بہانے سبب نال اے راہ لے کے ونجو دل خیال آ گیا تو اتھائیں اگاں چل کے پی ہوں تلاوت تے کون پہ کر دے آن اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم قرآن ہوئے تے محمد دی زبان ہوئے سبحان اللہ صلی اللہ علیہ وسلم جن جڑے لے آئے نا فلما حاضر ہو جڑے لے آئے نا تے کنا تے او کلام آواز پئی تے وچو کچھ کچھ بلندے کھلوتے آن نہ جا تے دو آکھن لگے چپ ان سے تو چپ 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 کرو نا ایک واری سنن دے ہوئے کیڑی کلام سن دے رہے فلما کو دیا جڑے لے کلام مکمل ہو گئی واد ہو گیا اس لیے وہ پچھا مڑے پچھا مڑے بھائی یہ جڑی کلام سنی یہ واز تا ایدھا ونج کے کرنا چاہیے نا قوم نو تے نال تبصرے بھی کریں دے ویندی آن بھائی یہ جڑی کلام سنی ہے بھلا کی ہو جائی کلام ہے تبصرے پیچھے کریں دے نا تقریر سن کے پیچھے کریں دے نا تبصرے اے جوتیاں لی تھارے اتھا ہی تبصرے شروع ہو ویندے او جلے پیچھے مڑے نا ہاں بھائی یہ جڑی کلام سنی ہے کیسی کلام آج دے توڑی تو نہیں سنی نہ کہ نہیں اصل تو وہ تارات سن دیا سے بھائی اللہ دی کلام ہے یہ تو بھائی کوئی کمان ہو گیا اچھا کیا ہو گیا ایک دو انواع کر لگے انا سمعنا قرآنا عجبا ایک گواہی جنہ دیئے کہیں مولوی دی نہیں ایک کئی دی گواہی ہے ہاں ہاں قل اوحی الی انہ استمع نفر من الجن یارو آج جیڑی پڑھی ون والی کلام سنی آجابن تعجب گل نہیں عجب گل میں بڑی پسند آئی ہے دل چ کھوب گئی ہے ایہو جی کلام تو رات تا سنی وے تا چاس نہیں آن دی تو جیڑا مانے نہیں نہ جان دا نہیں جان دا قرآن پڑھن والا پڑھن والا ہووے تے سنے نا جیڑا مانے نہیں بھی جان دا او دی اکھاں چوں آنسو آ ویندے کدی تجربہ ہویا یہ تو کرو نا نہیں جٹ مانا لیکن جلے قرآن سن سی قاری عبدالبا صدی آواز یا وغیرہ وغیرہ اکسی سبحان اللہ حالانکہ انہوں کاک دا نہیں پتا ہوندا کہ دا مانا کیا ہے او دی پتہ نہیں وجہ کیا ہے قرآن دی ظاہری نظم بھی ان موتیاں طرح جڑی ہوئی ہے تے جڑی ہوئی ہے جے انہوں ماننے نہ بھی آندے ہوئے ایک کلام مربوط تے منظم تے حسین و جمیل اتنی ہے کوئی پڑھن والا پڑھے تے ایک واری سننا لینو چاس ضرور آندی ہے آندی کہ نہیں آندی تو آنو آندی پئی ہے نا اسے گلوتا آندی پئی ہے بھئی مانا میں پیچھے کرے نا تو سب پہلو آدھے سبحان اللہ انہیں ہے کہ نہیں جنہ ہی آخیا سبحان اللہ لیکن تہاڈا خیر مقام جنہ نال حال ہے تساں اشرف المخلوقات ہو مطلب تساں جنہ نال اپنے آپ نو رلائی بیٹھے ہو تساں جنہ نالو اچھے ہو اے کام نہ کیتا کرو فلانے نو جن ہو گئے
نہیں نہیں یہ تو مطلب ہوئے بھائی جن کے دوتے غالب آ گئے انسان اشرف المخلوقات ہے جن وہ گھٹیا درجے دی مخلوق ہے جن کدی بھی انسان موحد تے غالب نہیں آتا مشرک تے آ وجے تو وکری گل توحیدی کولو جن ڈردا توحیدی کولو جن ڈردا تسا کدی کہیں جن ڈٹھا کوئی نہیں نہ ڈٹھا جن نو اصل شکل ویکھ لو ایڈا گھوڑا ہوندا ہے بھائی عام بندے نو تو سات دہاڑے بخار نہ لائے ایڈا او گھوڑا ہوندا ہے انسانی شکل چی آ سی وہ پہچانا ویندا ہے اپنے ہتھاں پیراں دے پنجیاں نال جنہاں دے جڑے نہ ہوندے یہ انج ہو سن کہ جویں کہیں اتنے سپی رکھی ہو سی ابھرے ہوئے ہو سن کوہان طرح اگر جن انسانی شکل چی آئے خیر مینوں تو کئی واری ملدے ہن تو بس شکیل بخاری صاحب ہوئی دن تو جن چاہ کے ہی لے وے نہیں نہیں جن چاہ کے کوئی نہ لے وے تو ان میں والد صاحب کو سیکھا بہوں کو جی جنہوں میں ڈٹھا ہوا ہے لیکن جن بندہ نہ ہی ویکھے تو چنگا تو جی جن ہوے تو مسلمان ہوے تو اگو بھی موحد ہوے وہ جن موحد دا سجن تے یار تے بیلی تے دوست بن وی سی کدی وہ غلام نہیں بنتا جن کدی کسی دا غلام نہیں بنتا یہ لگے تو چلیا نال قابو ہو گئے جن بالکل نہیں ہوتے جن کسی دی اچھائی خوبی دلیری کوئی خوبی ویکھ کے او دے نال دوستی ضرور لا لئی سی دوستی ضرور لے سی لیکن غلام نہیں بنتا وہ دا غلام اللہ اکبر یہ مسئلہ بن گیا ہے آواز کوئی نہیں آ رہی کھول بھائی ہر بلا ایکو چیکو شیکو رلے ڈلے جس توڑی ویندی ہے وجن دے اس وقت سبحان اللہ توجہ ہوئے جن کھلے تبصرہ کریں انا سمعنا قرآنا عجبا عجبا اکے دو کمال ویکھے قرآن دے ظاہری وی تے باطنی وی ظاہرن جڑے سنیندا ہے چسن دی سواد آندا ہے تے دے باطن دے اندر میری قرآن سنن دا فائدہ ہے تے جی شیر کی کردے رواں تے قرآن ہی پڑھتے تے سنتے رواں انہاں کے وقت چس کوئی نہ آئی نا بھائی آئندہ سن لو قرآن نے آکھیا ہے اللہ دے کہ کمال اچ کوئی شریک نہیں اے جن کھلیا تے ایک دوے نو وعدہ پہ کرنے ہیں ولن نشرک بربنا احدا اج تو بعد اسا کہ نو اللہ دا شریک نہیں کرنا اے تے جنہاں دا حال ہے فرشتیاں بھی سنیا جنہ ہی سنیا تے نوریاں بھی سنیا حضرت اسید بن حضیر آکو رضی اللہ تعالی اپنے خیمے دے اندر تلاوت کر رہے بہر گھوڑا بدھا ہویا ہے نال بیٹا یا لیٹے ہویا ہے تلاوت کیتی گھوڑا اچھلیا تلاوت موقوف کیتی بہر نکلے گھوڑے تک پہنچے پر پہنچن تو پہلے ہی پہلے پر سکون ہویا کلا بھائی کیا ہے مسئلہ کوئی شے بھی کوئی نہیں ارد گرد ڈراون والی یہ کہڑی شہ تو ڈریا ہے پھر واپس خیمے دے اندر تلاوت شروع پھر فرما لئی آواز بڑی سونی آئی حضرت اسید بن حضیر رضی اللہ تعالیٰ نے جگہ ٹوپی علی خان نو جڑے لے دوبارہ پڑھیا پھر بارو گھوڑا اچھلیا کمال ہے بھائی گھوڑا پھر اچھل رہا ہے پھر باہر آئے تو ویکھے آئے تو میرے پہنچن تو پہلے گھوڑا پہلے آرام کر گیا ہے بھائی شہ بھی تلو نظر کوئی نہیں آتی یہ گھوڑا کہڑی شہ تو ڈردا ہے تے وہ شاید کتنے غائب ہوتی ہے
ਅਖੀਰੀ ਉਹਨਾਂ ਆਖਿਆ ਬਈ ਹੁਣ ਮੈਂ ਆਪਣੇ ਖੈਮੇ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ 'ਚ ਬਾਸਾਂ, ਕਿਉਂਕਿ ਸ਼ਮਾ ਦੀ ਰੋਸ਼ਨੀ ਵੀ ਚਾਹੀਦੀ ਆਈ ਅਤੇ ਰਾਤ ਦਾ ਟਾਈਮ ਆਈ ਅਤੇ ਉੱਦਾਂ ਹੀ ਵੇਖਣਾ ਹੱਥ 'ਚ ਬਹਿ ਗਏ ਬਈ ਅੱਧਾ ਜਿਵੇਂ ਬੰਦਾ ਅੰਦਰ ਹੁੰਦਾ ਅਤੇ ਅੱਧਾ ਬਹਿ ਬਈ ਯਾ ਡਰ ਸੀ ਅਤੇ ਮੈਂ ਇੱਥੋਂ ਵੇਖਸਾਂ ਇਹ ਤਾਂ ਮੇਰੇ ਜਾਣ ਤੱਕ ਤਾਂ ਉਹ ਲੁਕ ਜਾਂਦਾ ਪਤਾ ਨਹੀਂ ਕੌਣ ਹੈ। ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਤੀਸਰੀ ਮਰਤਬਾ ਤਿਲਾਵਤ ਫਰਮਾਈ ਘੋੜਾ ਫਿਰ ਉਛਲਿਆ ਥੋੜ੍ਹੀ ਦੇਰ ਦੇ ਬਾਅਦ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਉਛਲਿਆ ਉਠਾਓ ਬਹਿ ਕੇ ਇੰਜ ਨਜ਼ਰ ਮਾਰੀ ਅਤੇ ਨਜ਼ਰ ਉੱਤੋਂ ਚਲੀ ਗਈ ਅਸਮਾਨ ਵੱਲ। ਅੱਗੇ ਤਾਂ ਤੱਲੂਆਂ ਹੀ ਵੇਖੇ ਹਨ, ਨਜ਼ਰ ਚਲੀ ਗਈ ਉੱਤੋਂ ਤੇ ਵੇਖਿਆ ਹੈ ਤਾਰਿਆਂ ਦੀ ਇੱਕ ਛਤਰੀ ਬਣੀ ਹੋਈ ਜਿੰਤੀ ਮੰਨਦੇ ਤਾਰਿਆਂ ਦੀ ਅਤੇ ਐਸਾ ਐਸਾ ਉੱਤਾ ਉੱਤਾ ਉੱਤੋਂ ਜਾ ਰਹੀ ਹੈ ਅਤੇ ਥੋੜ੍ਹਾ ਆਰਾਮ ਕਰ ਗਿਆ ਹੈ। ਉਹਨਾਂ ਫਰਮਾਇਆ ਬਈ ਕਮਾਲ ਹੈ ਅੱਜ ਤਾਰੇ ਤੱਲੇ ਕਿਹਦੇ ਲੱਥੇ ਹੋਏ ਆਣ ਹੈਰਾਨ ਇਤਨੇ ਹੋਏ ਜੋ ਕਿਆਮਤ ਮੌਕੂਫ ਚ ਫਰਮਾਈ ਸੁਬਹ ਦੀ ਨਮਾਜ਼ ਜਮਾਤ ਨਾਲ ਅਦਾ ਫਰਮਾਈ ਅਤੇ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਨ ਤੋਂ ਬਾਅਦ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾ ਇਹ ਤਾਰੇ ਕਿਹਦੇ ਤਲੇ ਲੱਥੇ ਵਧੇ ਹਨ? ਅੱਲਾ ਦੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਮੁਸਕਰਾਏ ਤੇ ਫਰਮਾਇਆ ਦਿਲ ਕਾ ਸਕੀਨਾ ਤੋ ਦਿਲ ਕਲ ਮਲਾਇਕਾ ਤੋ ਤਨਜ਼ਲਤ ਲਿਲ ਕੁਰਾਨ ਦਨਤ ਲੈ ਸੋਤੇ ਕਾ ਤੇਰੀ ਆਵਾਜ਼ ਅੱਲਾ ਬੜੀ ਸੋਹਣੀ ਬਣਾਈ ਤੇ ਫਰਿਸ਼ਤਿਆਂ ਦੀ ਇਸ ਸਕੀਨਾ ਜਮਾਤ ਦੀ ਆਦਤ ਏ ਵੀ ਸੁਣੇ ਅਤੇ ਕੁਰਾਨ ਦਾ ਇਹਤਰਾਮ ਕਰੇ ਅਤੇ ਫਰਿਸ਼ਤੇ ਕਿੱਥੋਂ ਆਵੇਨ ਸੁਣਨ ਵਾਸਤੇ ਅਤੇ ਮੁਸਲਮਾਨ ਇਨਸਾਨ ਨੂੰ ਇਹਦੇ ਘਰ ਸੁਣਾਵਣ ਆਉਣ ਵਾਲੇ ਆਉਂਦੇ ਨੇ ਇਹ ਸੁਣਨਾ ਹੀ ਗਵਾਰਾ ਨਹੀਂ ਕਰਦਾ। ਅੱਲਾ ਨੇ ਹੁਜਤ ਪੂਰੀ ਕੀਤੀ ਹੈ ਕੁਰਾਨ ਦੇ ਜ਼ਰੀਏ ਔਰ ਮੁਹੰਮਦ ਦੇ ਬਿਆਨ ਦੇ ਜ਼ਰੀਏ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਆਖਿਰ ਦਾਵਾਨਾ ਅਨਿਲਹਮਦੁਲਿਲਾਹ ਰੱਬਿਲ ਆਲਮੀਨ।